سونا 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 نام گئے معاویہ، تیرے نام نو سلام گئے معاویہ۔ سونا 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 نام گئے معاویہ۔ اوہ اسی اتنا کتے کر سکنے نا جتے بد نصیب بد بخت امیر معاویہ دے بارے بکواس کر دینے، اسی انہاں دی عظمت تے پڑھ سکنے نا۔ او تے سونا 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 نام گئے معاویہ، تیرے نام نو سلام گئے معاویہ، تیرے نام نو سلام گئے معاویہ۔ دل تے گلے ججے صحابہ دا ہے ٹھاریا، حضرت عثمان دے قاتلان نو چن چن ماریا، حضرت عثمان دے قاتلان نو چن چن کے ماریا۔ حق دی سیف بے نیام ہے معاویہ، تیرے نام نو سلام ہے معاویہ۔ رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے شہزادے نے حضرت امیر معاویہ دے دور دے اندر حضرت امیر معاویہ دے ہاتھ رکھ کے بیعت کر کے نبی پاک دی پشین گوئی سچ کیتی تے قیامت تک آن والے لوگاں نوں دسے حسن سردار ہے اور کردار بھی سرداراں والا ادا کیتا۔